14 اگست جشن آزادی دے موقعے تے بھلیکھا میڈیا گروپ ولوں جشن آزادی اکٹھ دا پربندھ کیتا گیا۔ سرناواں سی، 71 سالاں بعد پاکستان دیاں سوانیاں نویں نسل نوں کیویں دا ویکھنا چاہندیاں نیں؟ ایہدے لئی بھلیکھا دیاں پروہنیاں سلمیٰ اعوان جی، ناول نگار، کہانی کار، سفرنامے تے نویں نسل لئی ڈھیر ساریاں لکھتاں لکھدیاں نیں، تے مسرت کلانچوی جی، نویں نسل لئی وڈا ناں، پنجابی، اردو، سرائیکی ڈرامے، کہانیاں تے کینوس تے اپنے چولستان دے پھل کھلاردیاں رہندیاں نیں۔ ڈاکٹر شیدا دلاور شاہ ہوراں جشن آزادی دے اس پروگرام دی میزبانی کیتی۔ صبا بٹ نے ملی نغمہ تے بلھے شاہ دا کلام پیش کیتا۔ یوں دی ہمیں آزادی کے دنیا ہوئی حیران، یوں دی ہمیں آزادی کے دنیا ہوئی حیران، اے قائد اعظم تیرا احسان ہے احسان۔ جشن آزادی دے ایس پروگرام وچ شاعراں، فنکاراں تے صحافی سوانیاں نے شرکت کیتی تے سرناوے موجب اپنے اپنے وچار سانجھے کیتے۔ ناظرین، جس طرح کہ تسی جاندے ہو کہ اج کل بھلیکھا میڈیا گروپ پنجابی دے بارے بہت کم کر رہیا ہے اور ایہناں دے جیہڑے روح رواں نیں، اوہ مدثر اقبال بٹ صاحب نیں۔ اوہناں وی، تسی سارے اوہناں دے ناں توں واقف ہی ہو، کوئی نواں ناں نہیں ہیگا۔ تے پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا تے پہلاں وی بڑا کم کر رہے سن، اخباراں خبوراں وی چلاندے، لیکن ہن اوہناں باقاعدہ اک ویب چینل کڈھیا جیہدے تحت بے شمار پروگرام کرواندے نیں اور لکھاریاں نوں گھراں چوں لبھ لبھ کے لیاندے نیں اور ساڈے سامنے پیش کردے نیں۔ سب توں بڑی خوشی دی چیز ہے کہ مدثر بٹ جیہڑے نیں، اوہناں نے ایہہ چینل شروع کیتا تے پنجابی دے واسطے اوہ بہت زیادہ اوہناں دیاں خدمات نیں۔ لیکن میں ایتھے تھوڑی جنہی ایہہ گل کرنا چاہنی آں کہ ساڈی بڑی بدقسمتی اے کہ اسیں اپنی مادری زبان نوں اوہ اہمیت نہیں دتی جیہڑی کہ سانوں دینی چاہیدی سی۔ میں ایتھے چھوٹا جنہا اک واقعہ دسدی آں کہ 69 اور 70 دے وچ میں ڈھاکہ یونیورسٹی دے وچ سی تے میں اک دن اک ایسی تقریب دے وچ گئی کہ جتھے اک بڑا وڈا اوہ پولیٹیشین دا مطلب اسسٹنٹ سی تے اوہنے مینوں پچھیا کہ تہاڈی مادری زبان کی اے، اردو سپیکنگ ہو کہ پنجابی سپیکنگ ہو؟ میں کہیا کہ میں پنجابی سپیکنگ آں۔ تے کہندا آ کہ تسی بڑے بے وقوف لوک ہیگے ہو، تہاڈی مادری زبان پنجابی آ تے تسی تے اپنی زبان نوں خود اپنے ہتھاں دے نال ہی قتل کر دتا آ۔ اک دن مینوں کہندا کہ تہانوں نہیں پتا کہ پنجابی کس قدر امیر، رچ لینگویج اے۔ کہن لگا، اتنا ایہدے چ اثاثہ اے۔ تے اوہدے احساس دلان تے کچھ اپنی شرمندگی، کچھ نموشی، تے میں پنجابی دے وچ نا کہانیاں لکھنیاں مطلب میں شروع کیتیاں۔ میں ایہہ گل کراں گی کہ جس طرح سلمیٰ آپا کہہ رہے سن، میں 100% ایہناں نال ایگری کرنی آں کہ ساڈے جیہڑے بزرگ سن، اوہناں نے سانوں انکریج کیتا سی تے اسیں اس مقام تے پہنچے آں۔ میں ایہہ سمجھنی آں کہ جیہڑے کردار ساڈے والدین نے ادا کیتا ہے، اوہ ہن سانوں کرنا ہے، کیونکہ اسیں اگر بچیاں نوں نہیں دساں گے تے بچے جیہڑے نیں اس سائیڈ تے نہیں آ سکدے۔ سب توں پہلی گل تے ایہہ ہے کہ اسیں گھر وچ عام طور تے اپنی زبان نہیں بولدے۔ اسیں اپنے بچیاں نوں سب توں پہلے تے ایہہ ہے کہ گھر وچ مادری زبان بولیے، پنجابی ہے، سرائیکی ہے، جیہڑی وی زبان ہے، اسیں اوہنوں مادری زبان نال آشنا کریے، کیونکہ بچہ اپنی مادری زبان نال زیادہ کمفرٹیبل ہوندا ہے۔ ساڈے ایس پروگرام دی اک ہور پروہنی تبسم ناز، ایڈوائزر ق لیگ ہوراں نویں نسل نوں اپنا پیغام دتا۔ سلمیٰ اعوان ہوراں ٹپے وی سنائے تے آکھیا کہ نویں نسل نوں اپنی ثقافت کدی نہیں بھلنی چاہیدی۔ لاہور شہر دے سوہے نی میرا آلا بناں لے آیا۔ بنوں پہنن نہ جانے نی بناں زورو زور پواوے۔ آخر تے بھلیکھا میڈیا گروپ ولوں مدثر اقبال بٹ ہوراں پروہنیاں سوانیاں نوں بابا فرید بک فاؤنڈیشن ولوں کتاباں دا تحفہ وی دتا۔ کیمرہ مین ذیشان بٹ تے نعمان خان دے نال نورالعین سعدیہ۔